بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ یہ آواز نا بھائی جان تھوڑی دوروں مائک چلے مائک آواز کھچے دوروں۔ حضرات دی وقار میرے بڑے ہی محترم بھائی حافظ فرحان باجوہ صاحب الحمدللہ بڑا طویل سفر کر کے 7 سال دا جامعہ سلفیہ تو فراغت حاصل کیتی ہے۔ اس سفر دے اندر بڑیاں مشکلات پریشانیاں بھی آئیاں ہون گیاں، لیکن اللہ دی توفیق دے نال اس سفر مکمل ہویا ہے۔ دعا فرماؤ اللہ اس سفر قبول فرمائے اور اگلا سفر میدان تبلیغ دا اللہ او دے اندر آسانیاں پیدا فرمائے۔ اللہ اس نوجوان کو اپنے دین واسطے قبول فرمائے۔ یار بول دے نہیں تسی گھر جاؤ تے تانوں 5-5 ہزار دے نوٹ لبن، ہن بھی نہیں کہندے؟ بیدار ہو کے اور گفتگو دا جواب دینا، سوال دا جواب دینا۔ میں انشاءاللہ صرف 1.5 تو 2 گھنٹے گفتگو کرنی ہے اللہ دی توفیق دے نال، اور جو عنوان میرے ذمہ لگایا میں کوشش کراں گا بحثیت طالب علم تو صاحباب دے سامنے کچھ قرآن و سنت دے نصوص بیان کراں۔ حضرات دی وقار ساڑھے معاشرے دی اندر اجے تک عرباں والی جہالت موجود ہے، اجے تک مدینے دے جاہلہ والی روش موجود ہے۔ اگر مدینے دے جاہل مکے دے جاہل بیٹی نہ نفرت کر دے سن تے پاکستان دا عاشق رسول بھی بیٹی نہ نفرت کرتا۔ اگر انہاں دے اندر گناہ سی تے ساڑھے اندر بھی کسے نہ کسے طریقے نالے موجود ہے۔ فیصل آباد میرے گاؤں تو قریب ایک گاؤں ہے، ایک جوڑے دے ہاں بیٹی پیدا ہوئی، پہلی بیٹی تے انہوں نے پتہ کی کیتا پہلے دن ہی کمبل چ لپیٹ کے تے گٹر دے اوپر رکھ کے تے چلے گئے۔ جی انہوں پوچھ تو کون ہے، کہے گا جی میں عاشق رسول ہاں، میں وہابی بھی ہاں، میں سنی بھی ہاں، میں دیوبندی بھی ہاں۔ جی غصہ نہ کرو تو سچی گل دساں انسان بھی نہیں، وہابی سنی دیوبندی تے دور ہے تے انسان بھی نہیں تے جانور ہے۔ جدے گھر تھی پیدا ہوئی ہے گٹر تے رکھیا آپ فرار ہو گیا ہے تے جانوراں نالوں بھی بدتر ہے۔ بلکہ کچھ دیر قبل میرے موبائل جو تصویراں موجود سن، ایک نا روڑی تے کتا کو چیز پھول دا پیا کو چھاپر وغیرہ چو تے پھول دیا چھاپر دے وچوں پہلے دن دی بچی مل گئی۔ اس کتے نے پتہ کی کیتا، اس بچی نو منہ اندر لیا، دوڑیا قریب ایک ہاسپٹل، اوتھے جا کے ڈاکٹر نے سامنے رکھ دیتا۔ اللہ دی قسم اٹھا کے کہنا مسجد بیٹھا۔
انہوں نے صفائی کی تھی، بچی دی جان بچائی۔ میں پوچھنا چاہنا کتا کون ہے؟ درندہ کون ہے؟ جنہیں بیٹی سٹی ہے یا جنہیں بیٹی اٹھا کے ہاسپٹل پہنچائی ہے؟ کسے نہ کسے طریقے تے بیٹی تے ظلم ہے، زیادتی ہے۔ بھائی صاحب شریعت نو پڑھو، قرآن نو پڑھو۔ اور کئیاں لوگاں نے بیٹیاں دے انہیں ظلم کیتے نے، بڑھے مردے وسیعت کر گئے نے میں مر جاندے میرا منہ نہ ویکھن دیو، میری بہن نو میرا منہ نہ ویکھن دیو۔ اگر لفظات غور اللہ فرماتا ہے للہ ملک السماوات والارض، جو کو زمین و آسمان دے اندر ہے سارے دا سارا تیرے رب دا ہے۔ تو 5 مرلے زمین دی خاطر بہن تے ظلم کر رہے ہیں، بہن تے زیادتی کر رہے ہیں، بیٹی تے زیادتی کر رہے ہیں۔ تینوں کنے دسیا زمین تیری ہے؟ تینوں کنے دس دیتا قلعے تے مربے تیرے نے، سدا تو ایتھے تے نہیں رہنا۔ یہ سارے دا سارا مال دولت جائیداد زمین اچھی بولو کہہ دی ہے؟ آواز نہیں آئی کہہ دی ہے؟ رات کھڑے کرو ہاں جڑے جڑے ستے نے۔ پہلی تقریر ہے تو سارے سو گئے۔ اللہ تعالیٰ مکے لے جائے، کوئی اچھی کیا دو، اللہ مدینے لے جائے، اللہ ایسے رمضان ہی لے جائے، اللہ رمضان دے سہریاں افطاریاں مکے مدینے کر دے۔ کوئی ایسا کرم کما مولا، پڑھئے 1 لاکھ بنا مولا۔ اچھی کہو آمین، وابیاں علی آمین، سلفیاں علی آمین۔ کوئی ایسا کرم کما مولا، پڑھئے 1 لاکھ بنا مولا۔ اللہ ویز لے کے خلیل دے ڈیرے دے، لوکی جاندن 4 چفیرے دے، تے بابا نشین شام سویرے دے، ہن ساڑی بھی فلیٹ اڑا مولا۔ کوئی ایسا کرم کما مولا، پڑھئے 1 لاکھ بنا مولا۔ اللہ جڑے مسجد نبوی مینارے نے، تیریاں رحمت بازو کھلارے نے، تے جتھے جگہ ملی نبی سہارے نے، اتھے سانو بھی کمل آواگ رلا مولا۔ کوئی ایسا کرم کما مولا، پڑھئے 1 لاکھ بنا مولا۔ اللہ آڈیو پیپسی کولے کس کم دے، منگا ٹوٹیاں کولر زم دے۔ اللہ آڈیو پیپسی کولے کس کم دے، منگا ٹوٹیاں کولر زم دے۔ اللہ میرے وگ دے ہنجو تاں تھم دے، سانو بھی زم راج پلا مولا۔ حضرات دی وقار جو میرے ذمہ عنوان لگایا، میں بات اختصار والے آواں۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا، فرمایا للہ ملک السماوات والارض، زمین و آسمان دے اندر جو بھی چیز ہے یہ ساری دی ساری اللہ دی ملکیت ہے۔ انہوں پیدا کرن والا بھی اللہ، ادھا مالک بھی اللہ، انہوں فنا کرن والا بھی اللہ۔ یخلق ما یشاء، جو چاہے وہ پیدا کردہ ہے۔ اللہ فرماندے نے یا بولی من یشاء اناسا، علماء اکرام دی جماعت موجود ہے۔ اللہ فرماندے نے یا بولی من یشاء اناسا، جنہوں چاہے اللہ بیٹیاں عطا کر دوے، وَيَا بولی من یشاء الذکور، تے جنہوں چاہے اللہ بیٹے عطا کر دے۔ پوچھ جنا مفسرین نو، پڑھ مفسرین تے محدثین نو، انہوں نے وضاحت فرمائیے پہلو بیٹی دا اللہ نے ذکر کیتا، بعد اندر بیٹے دا اللہ نے ذکر کیتا۔ اللہ سمجھانا چاہے نے مکے دا معاشرہ اگر اس بیٹی نال نفرت کرتا ہے، آسمان والا رب اس بیٹی دی مقام تے عزت بیان کر
کردا اگر مدینے دا جاول بیٹیاں تے زیادتیاں کردا آسمان والا رب انہاں دیاں عظمتاں بیان کر رہا سمجھ آ رہی کہ کوئی بات نہیں یار جی ایکو کام کر کے آواز تھوڑی جی بریک کر کے کھول دے ایکو کام کر دے آواز بریک کر کے کھول دے اللہ فرماندے نے لیہب لمن یشاء اناثا جنوں چاواں بیٹیاں عطا کر دواں ویہب لمن یشاء الذکور تے جنوں چاواں بیٹے عطا کر دواں او یزوجہم ذکرانا واناثا تے جنوں چاواں میں رلوی بارش پا دواں ویجعل من یشاء حکیما تے جنوں چاواں بے اولاد رکھ دواں انہ علیم قدیر کدی گھبرایا نہ کر یہ بیٹیاں ہویاں تے رب دی مرضی ہے یہ بیٹے ہوئے تے رب دی مرضی ہے یہ رلوی بارش پئی ہے تے رب دی مرضی ہے یہ اللہ نے بانج رکھتا ہے اللہ نے اولاد نہیں دیتی تے رب دی مرضی ہے کیونکہ انہ علیم قدیر سوڑ والیا مزہ نہیں آ رہا گلا چھڑ دے توجہ رکھنا انہ علیم قدیر اللہ جانن والا ہے تے قوت والا ہے اللہ جانن والا ہے تے قادر ہے حضرات دی بکارک میں سال دواں تے بات سمجھا دواں یہ دا نبی زادہ ہے سید زادہ ہے یہ دی حکومت حوامت بھی ہے یہ دی حکومت چرند پرنتے بھی ہے بھی نبوت والا شریعت رسالت والا اس نبی نے فخریات بول بول دیتے نے میریاں 100 بیویاں نے میں انہاں دے کول جاواں گا راز سنت ادا کراں گا 100 بچہ پیدا ہوئے گا اس 100 دے 100 نو مجاہد بنا دواں گا اس 100 دے 100 نو جہاد واسطے تیار کر دواں گا یہ نبی زادہ تے 100 پتر لینا چاہ رہا اللہ رب العالمین دیاں مرضیاں ہیں حضرت سلیمان پیغمبر اپنی 100 بیویاں دے کول گئے نے لیکن رب دے فیصلے نے 99 بیویاں دے کچھ بھی پیدا نہیں ہویا ایک بیوی دے بچہ پیدا ہویا تے وہ بھی ناقص ہے یہ 100 بیویاں ہیں نبی زادہ تے پتر لینا چاہ رہا لیکن رب دیاں مرضیاں نہیں ہو رب دا حکم نہیں ہو رب کعبہ دی قسم ہے پوری کائنات دے پیرانوں کٹھیا کر کے سلیمان پیغمبر دے پیرانہ لگن والی خاک تو وار دواں ساری کائنات دے پیر ایک پاسے میرا سید زادہ نبی ایک پاسے نے نبی چاہ رہا ہے میں 100 بیویاں کل جاواں تے پتر لواں رب نہیں چاہ رہا بیٹا دینا نبی چاہ رہا پتر لینا رب نہیں چاہ رہا پتر دینا ادھر مریم میں شادی نہیں ہوئی بیٹے دی خواہش نہیں بیٹا لینا نہیں چاہ رہی رب دینا چاہ رہا ہے شادی تو بغیر نکاح تو بغیر خلوت جلوت تو بغیر رب دینا چاہ رہا ہے ادھر نبی لینا چاہ رہا ہے ادھر رب دا انکار ہے سلیمان بول اٹھے اللہ سونیا وجہ کی ہے میں 100 پتر لینا چاہنا تو پتر نہیں دیتے ادھر مریم نہیں لینا چاہ رہی ہے دے رہی ہے اللہ سمجھانا اے چاہنا پتر دینا پتر لینا نہ کسے نبی دے اختیار اندر ہے نہ کسے ولی دے اختیار اندر ہے نہ قبر والے دے اختیار اندر ہے نہ حجر والے دے اختیار اندر ہے نہ شجر والے دے اختیار اندر ہے جتیاں دوے تے پت دوے تے صرف و صرف کلا اس مالک دی مرضی ہے اتیاں دوے پت دوے اچھی بولو اگے تانوں شیر تو بابا یاد ہوندے نے چلو قرآن حدیث تے شیر تے یاد ہونے چاہیے نے تیاں دوے پت دوے اس دی رضا کچھ بھی نہ دوے انہوں کون پوچھدا نہ نہیں رب دیندا پوچھ کی کر لے گا تیاں دوے پت دوے اس دی رضا کچھ بھی نہ دوے انہوں کون پوچھدا اے تیاں پت لوگوں موتیاں مول نے سارے اختیار میرے انج نہیں سارے اختیار میرے جدو بولو گے اگے ٹورنا سارے اختیار میرے اللہ کو لنے آج بندیا تو رب والوں ناتا توڑیا جن تیرا ایک جوڑ جوڑیا اکھاں وچ جن موتی گول گول نے سارے اختیار میرے اللہ کو لنے اللہ فرماندے نے یہاں بولی میں شام اناسا و یہاں بولی میں شام ذکور تیاں دین والی بھی ذات اللہ دیئے پتر دین والی بھی ذات اللہ دیئے تھے کی کہندہ ہے لیلہ ککڑ تے دے دے پتر
साढ़े नौ झंग एक बेरी है ਉਹਦੇ ਚੋਂ ਥੱਲੇ ਨਾ ਝੋਲੀ ਵਿਛਾਈਏ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੇ ਬੇਰ ਡਿੱਗ ਜੇ ਤੇ ਪੁੱਤਰ ਹੁੰਦਾ ਜੇ ਪੱਤਾ ਡਿੱਗ ਜੇ ਤੇ ਕੁੜੀ ਹੁੰਦੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਨੂੰ ਕਿਹਾ ਮੈਂ ਜੇ ਬੇਰ ਗਿਰੇ ਤੇ ਮੁੰਡਾ ਪੱਤਾ ਗਿਰੇ ਤੇ ਕੁੜੀ ਜੇ ਟਹਿਣ ਟੁੱਟ ਜੇ ਫੇਰ ਕਹਿੰਦਾ ਫੇਰ ਕੀ ਮੈਂ ਫਿਰ ਖੁਸਰਾ ਹੁਣ ਉਹ ਤੀਸਰੀ ਕੌਮ ਕਿਹਨੇ ਪੈਦਾ ਕਰਨੀ ਹੈ ਜੇ ਬੇਰਾਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਪੱਤਿਆਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਪੁੱਤਰ ਮਿਲਣ ਧੀਆਂ ਮਿਲਣ ਫਿਰ ਤੀਜੀ ਕੌਮ ਨੂੰ ਕਿੱਥੋਂ ਲੈ ਕੇ ਜਾਏਗਾ यहाँ बोले मैं अशाहू नासा बीबी है जे देंदा ते कौन यार बोल दे नहीं कौन देंदा अली आबादियों थोड़ियां गल्लां ते तारीफां बड़ियां सुनियां लेकिन वो तारीफां दे मुताबिक गल नहीं निकलदी पाई अल्लाह तुहाडे ते राजी हो जे धीयां देण वाला कौन है पुत्र देण वाला कौन है जे देवे ते देंदा ही अल्लाह नी तू उसे ते रख तसल्ला नी तेरा हो जाए बेड़ा पार नी एक दिन मर जाना अल्लाह बाज न गैर पुकार नी एक दिन मर जाना किते धीया दिती जांदा है किते पुत्र अताई जांदा है किते रलवी बारिश पांदा है ते कईयां लई है साफ इनकार नी एक दिन मर जाना अल्लाह बाज न गैर पुकार नी एक दिन मर जाना जेड़े तेरियां चोलियां भरदे ने दस ओना दे क्यों मरदे ने ये सब झूठियां गल्लां करदे ने एक रब जब्बार कहार नी एक दिन मर जाना अल्लाह बाज न गैर पुकार नी एक दिन मर जाना जे पुत्र देंदा ते अल्लाह जे धीयां देंदा है ते अल्लाह हजराते दी वकार जे देन ते कादर है ते ज़करिया पैगंबर बुढ़ापे अंदर रब दे छड़िया जे देन ते आया ते जनाब इब्राहिम पैगंबर नूं बुढ़ापे अंदर अता फरमा दिता है को साउंड जनरेटर थोड़ी तवज्जो मेरे वाली है आवाज आ रही है फरमाया यहाँ बोली मैं अशाऊ इनासा ये तो गल समझ आई है जे धी दवे ते कौन जे पुत दवे ते कौन यार तुहाडी ज़बान तो रब दा नां है ते बुलंद नां है अल्लाह तुहानू इज़्ज़त अता करेगा कौन देंदा है जे रलवी बारिश पाउंदा है ते तद भी अल्लाह जे कुछ भी ना दवे ते तद भी अल्लाह किथे शाह अब्दुल गनी मरहूम याद आए ने उन्हां जदों आयतां पढ़नियां ने यहाँ बोले मैं अशाऊ इनासा व यहाँ बोले मैं अशाऊ ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मैं अशाऊ हकीमा हजरत शाह अब्दुल गनी ने जो तर्जमा करना फरमाना आ मेरा वीर बैठा है अल्लाह ने नू धीयां ही धीयां अता कीतियां ने आ मेरा वीर बैठा है अल्लाह ने नू पुत्र ही पुत्र अता कीते ने आ मेरा वीर बैठा है अल्लाह ने नू रलवी बारिश पाई है ते जिहदे कोल कुछ भी नहीं ओ शाह अब्दुल गनी है जिहदे कोल धी भी नहीं ते जिहदे कोल पुत्र भी नहीं ओ शाह अब्दुल गनी है ओनू पुछ धी दा मुकाम की है जिहदे कोल अल्लाह धी जैसी नेमत छीन लई है ओनू पुछ धी किस चीज दी किस नेमत दा नाम है जिन्हों अल्लाह रब्बुल आलमीन ने बेटी अता नहीं की थी अज दा मुआशरा इतना बिगड़ चुका है तो समझा चोर होए जरा सांगले दे रोड ते नाका लगा के लोकां दा माल लुट लवे अल्लाह दी कसम मिंबर ते बह के आना ओदे नाल बड़ा चोर ते डाकू होए जिन्हें बेटियां दा हक खा लिया जिन्हें भैणां दा हक खा लिया बुढ़ा मरदा है ते धीयां दा हक खा के मरन दिया है भैणां दा हक खा के मरन दिया है याद रख ले इन्हां बेटियां दा इन्हां भैणां दा हक अल्लाह ने अपने कुरान अंदर बयान फरमाया है मक्के दे जहलां नालों बदतर बंदा है जिहड़ा बेटियां नाल नफरत करदा है मेरे तेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ला तकरहुल बनाता फइन्नहुन्नल मुनिसातुल गानियात व फी रिवायतिन फइन्नहुन्नल मुनिसातुल गालियात अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने लोगो जिन्हों अल्लाह बेटी अता कर दे धी अता कर दे बेटी नूं नफरत ना करया कर इनू ना पसंद ना करया कर ये तेरे नाल प्यार भी कर दी है ये क़यामत वाले दिन तेरे वास्ते फायदामंद भी बनेगी
اور تیاں دے پیار نبی پاک دے کولو پوچھ لے سیرت ابن ہشام پڑھ لے ایک دن سیدہ زینب رضی اللہ تعالی عنہ میرے نبی دی پہلی بیٹی زینب ہے تے ابو العاص تے نکاح اندر ہے اجی ابو العاص نے کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں ہوئے ادھر میرے مصطفیٰ شیب ابی طالب دی جیل اندر پونے 3 سال جیل کٹی ہے پونے 3 سال جنا جیل کٹی ہے انہاں پونے 3 سالاں دے اندر میرے پاک پیغمبر نو کھانا بھی نہیں ملیا انہاں پونے 3 سالاں دے اندر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کھانا تک بھی نہیں دیتا گیا حتیٰ کہ میرے پیغمبر نے انہاں پونے 3 سالاں دے اندر لوگوں درختاں دے پتے بھی کھا کے گزارے کیتے نے ایک دن سیدہ زینب نو خبر ملی ہے کہ میرے بابا محمد نو کئی دن ہو گئے نے کھانا نہیں ملیا تے حضرت زینب رو رہی نے ابو العاص آئے نے فرماندے نے زینب کی گل کیوں رو رہی ہے فرمایا ابو العاص پھر کی ہویا ہے یہ تو میرے بابا دا کلمہ نہیں پڑھیا یہ میرے بابا دے دین اسلام تے مذہب تے نہیں ہے وے ابو العاص اج مینوں خبر ملی ہے میرے بابا محمد نو کئی دن ہو گئے کھانا ہی نہیں ملیا درختاں دے پتے کھا کے گزارے کیتے نے تے تھی کولو برداشت نہیں ہویا وے ابو العاص میں کھانا پکا کے دینی آ تے جا میرے بابا محمد تک چوری چھپے کھانا ہی پہنچایا جا ویکھ لے سیرت ابن ہشام پڑھ لے سیدہ زینب دے کولو باپ دا بھکھیا پیاسیا رہنا برداشت نہیں ہوندا تیرے بیٹے تیریاں دکاناں تے نظراں رکھ دے نے تیرے پتر تیرے مربیاں تے نظراں رکھ دے نے تیری اولاد جڑی پتر ہے نا اے تیری زمین تے نظر رکھ دی ہے تے جڑیاں تیریاں تیاں اے راتاں نو وی بڈھے باپ واسطے دعاواں کردیاں اے انہاں تیاں دے کولو تے والدین دے صدمے برداشت نہیں ہوندے انہاں بیٹیاں کولو والدین دی تکلیفاں برداشت نہیں ہوندیاں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ زینب دے کولو نبی دا بھکھیا پیاسا رہنا نہیں برداشت ہویا چل بخاری پاک اندر چلا جا اور بیٹیاں کولو بد دعاواں لین والیا بہناں کولو بد دعاواں لین والیا بخاری پڑھ لے حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے میرے باپ پیغمبر حرم دے اندر سجدے دے اندر ہے تے آقا سجدے گئے نے عقبہ بن ابی معیط آیا ہے انہیں کہ جنا اونٹ دی اوجڑی چکی ہے آن کے میرے مصطفیٰ دے کندیاں تے رکھ دیتی ہے اللہ دے پاک پیغمبر بڑی تکلیف دے اندر ہے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑی تکلیف دے اندر ہے تے حضرت عبداللہ بن مسعود اونجری ہٹانی چارے نے لیکن نہیں ہٹا سکے چل دے نبی پاک دے دروازے تے گئے نے تے جا کے سیدہ دے دروازے تے دستک دیتی ہے فاطمہ تیرا بابا محمد بڑی تکلیف اندر ہے چونکہ بخاری پاک ہے سیدہ فاطمہ دوڑ دیا ہویاں نے ننیا منیا ہتھاں دے نال نبی پاک تو اوجری ہٹا رہی ہے دو قسم دیا روایات ہے ایک اندر ہے میرے نبی نے خود ہاتھ اٹھائے نے ایک روایت اندر ہے سیدہ فاطمہ نے بھی ہاتھ اٹھائے نے تطبیح کے وے میرے نبی بھی بد دعا کر رہے نے سیدہ فاطمہ بھی بد دعا کر رہی نے اللہ سونے جنہ میرے بابا محمد تکلیف پہنچائی ہے نانو قتل کر دے تے برادہ نشان بنا دے چک طریق دیا کتاباں اس سے عقبہ بن ابی معیط تنال 7 بندے شامل ہیں اس سارے دے سارے بدر دے دیارے قتل ہو گئے نے نبی دی بیٹی دے کولوں اپنے بابا دا دکھ پیجنا دکھ برداشت نہیں ہویا رب دا قرآن بھی سچا ہے میرے مصطفیٰ دا فرمان بھی سچا ہے لا تکرہ البنات فإنہن المؤنسات الغانیات وفی روایت فإنہن المؤنسات الغالیات انہا بیٹیاں نل پیار کریا کر انہا بیٹیاں نل محبت کریا کر اے بیٹیاں والدہ نل پیار کرنوالیاں نے آج دا میرا تیرا معاشرہ ہے میاں والی دی اندر اللہ ذوالجلال دی قسم درندگی دی انتہا ہوگی ہے چھوٹی جی معصوم بچی ہے پیدا ہوئی ہے صفاق باپ دے ہاتھ اندر پدائی دے وقت بیٹی نو پکڑا دیتا گیا ہے اس درندے نے بیٹی نو پکڑیا تے بیٹھ دے سوڑ دیتا ہے ہاں میرے کر بیٹی کیوں پیدا ہوئی ہے
یہ درندگی دی امتحان ہوئی ہے. چلو دن گزر دے 7واں دن آ گیا. لوگو اللہ دی قسم انہوں ہی اللہ نے بیٹی دیتی ہے. اس موقع تے مالی حالات بھی تنگ سن, ہاتھ بھی تنگ سی, لیکن میرا جذبہ سی اپنی بیٹی دا حقیقہ استطاعت تو ود کرنا ہے. رب کعبہ دی قسم 7واں دن آیا, بڑے چاواں دے نال چن منوائی ہے, او دے بالاں دے برابر صدقہ بھی کیتا ہے, بڑا خوبصورت عقیقہ بھی کیتا ہے, دعوت بھی دیتی ہے. تے میں منظر ویکھ کے تے او 7ویں دن بچی دے جدوں جسم تے 5 فیر وجے تے یاد پیا کردا سا. اللہ سونیا لوکاں دے بیٹیاں پیدا ہوندیاں نے, او 7ویں دن چن منوا کے تے والاں دے برابر چاندی صدقہ کردے نے, او عقیقہ کردے نے, لاڑ پہ کردے نے, خوشیاں کردے نے. اس درندے نے 7ویں دن 5 فیر مارے نے تے بچی نو مار دیتا. اور یار بچی 5 فیر کھان والی تے نہیں نا, اے تے معصوم ہے, انگل لگا دو تے نشان بن جاندے نے. آسمان والے ربا تیرا نبی سچا ہے کہ سب نالوں زیادہ اگر صبر کرنے والی تیری ذات ہے. واہ ربا تیرے صبر تو قربان جائیے. معصوم بچی تے 5 فیر ہے, زمینوں سے طرح قائم ہے, آسمانوں سے طرح قائم ہے. آویگ میں تینوں دساں یہ پاکستان دا معاشرہ بیٹیاں نہ نفرت کردہ ہے, تے مدینے دے جہل بھی بیٹیاں نہ نفرت کریا کر دے سن. میرے اترے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے کل ایک صحابی آیا. یہ تھی حضرت دہیہ قلبی دا واقعہ سنایا جاندہ, کسے صحیح سنا تو واقعہ نہ سیرت اندر ہے, تاریخ اندر ہے, البتہ سنت دارمی اندر. چلیے پہلا صفحہ کھول لیجئے. حدیث نمبر 2 سند دیوی مرسل باقی راوی سکھائے. میرے پیغمبر دے کل ایک صحابی, میرے پیغمبر دے کل ایک آدمی آیا ہے, آندہ محبوب سونیا اللہ نے میں بیٹی عطا کی دیئے, لیکن معاشرتی حالت بیٹیاں نہ نفرت بڑی کر دینے, لیکن میں سونیا بڑا جذبات کنٹرول کر لیا. اس بیٹی نال پیار شروع کر دیتا ہے, کچھ مہینے دی میری بیٹی ہو جاندی ہے. محبوب سونیا لوکاں دے تانیاں میں تو پریشان ہو گیا. ایک دن جداوی آیا ہے, میں اپنی بیٹی نو پکڑیا ہے, فاخذت بیادیہا تے انج میں ہتھاں تو پٹاں تو پکڑ لیا ہے, تے اپنے کر تو باہر ایک کنویں تے لیا کے کھڑیاں کر دیتا ہے. کنویں دی منڈیر تے اپنی بیٹی نو کھڑیاں کیتا. محبوب سونیا میری بیٹی میں نہ لاڑ پہ لڑا رہی ہے, میری بیٹی ہستی پئی ہے. اللہ دے پاک پیغمبر دی ادھر گہرا تے پرانا کنواں ہے, ادھر میں اپنی بیٹی دے ہاتھ پکڑنے فردیتھا بہا فی البیر, فرمایا میں تکا ماریا تے اپنی بیٹی نو کنویں اندر گرا دیتا ہے. محبوب سونے نہ نظران ویکھیا, بیٹی گئی ہے گوتے کھا رہی ہے تے بلک بلک کے کہہ رہی ہے یا آباتا یا آباتا. ابا سونے تیاں دیتے جہیز دیاں والدین نو فکرہ ہوندیاں نے, ابا تیاں دیتے روٹیاں دیاں فکرہ ہوندیاں نے, تیاں دیتے لباس دیاں فکرہ ہوندیاں نے. یا آباتا ابا سونے جتے والدین بیٹیاں تے ظلم نہیں کر دے. محبوب سونے میری آنکھاں دے سامنے میری معصوم بچی گوتے کھا کھا کے ہلاک ہو گئی ہے. اج راتاں نو سونا تے کن چئی آواز آ رہی ہے, یا آباتا یا آباتا ابو تو مینوں کیوں کنویں اندر گرا کے قتل کر دیتا ہے. سونیا دسو میرا کی بنے گا. صحابہ فرماندے نے امام کائنات نہ روئے نے, رو رو کے آقا دے سامنے مٹی تے آنسو نلتر ہو گئی ہے. اسا کیا احزنت رسول اللہ, ظالمہ تو تے نبی پاک نوی رولا دیتا ہے, تو تے نبی پاک نوی غم زدہ کر دیتا ہے. چپ کر جا بس کر دے, نبی پاک وے کے میں رو رہے نے. آقا فرماندے نے نانا انہوں کچھ نہ کہو. پھر اپنا واقعہ دوبارہ بیان کرنا, پھر بیان کیتا ہے. آندہ سونے غلطی ہو گئی ہے, خطا ہو گئی ہے, ہن معافی چاہنا ہے, کلمہ پڑھنا چاہنا ہے, اسلام قبول کرنا چاہنا ہے. آقا نے کلمہ پڑھا دیتا ہے اور شریعت
نبی دا اصول ہے الاسلام یہدم ما کان قبلہ الاسلام ما یجب ما کان قبلہ اسلام تو پہلو جڑے جڑے گناہ ہوئے نے اللہ معاف کر دے گا فرمایا پروانیا کلمہ پڑھ لے اللہ تیری بیٹی نو قیامت نو راضی کر دے گا اسلام تو بعد اللہ تیرا گناہ بھی معاف کر دے گا لیکن گل ہے مکے دا معاشرہ انہاں بیٹیاں نہ نفرت کردا ہے مکے دا معاشرہ نہ بیٹیاں نو زندہ درگور کر دیندا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ چاہیے دیوے قتل کرنے والے نو پوچھیا جائے تو انہوں قتل کیوں کیتا ہے قرآن کہندا قتل ہون والی نو رب پوچھے گا بیٹا دس اے بچے دس تینوں کیوں قتل کر دیتا گیا ہے ایک ہی کہے گی اے عورت ہی کہے گی میرے باپ نے ظلم زیادتی کی دی ہے اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ جدو انہاں دے ہاں بیٹی پیدا ہوندی تو انہاں دے چہرے سیاہ ہو جاندے ہاں میں ہی رہ گیا سب تھی والا امام البانی نے سلسلہ جو نقل فرمایا حضرت قیس بن ثابت سب نالو پہلو جنہیں بچی زندہ درگور کی تھی صحابی سی قیس بن ثابت 8 بچیاں زندہ درگور کی تھی امام طبرانی نے لکھا 13 بچیاں زندہ درگور کی تھی مکہ دے جاہل بیٹیاں نے نفرت کرن اور یہ طریقہ آج دا عاشق رسول اہل حدیث اہل سنت اپنائے واہ میرے یار ابا تیری قدرت و قربان جائیے بخاری دی روایت یاد آئیے اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ نے فرمایا حضرت عمر دا جرا چاچا ہے نا زید بن عمر بن نفیل زید بن عمر بن نفیل یہ بارے نبی پاک نے بہت بڑی خوشخبری سنائی ہے الاصابہ فی معرفت الصحابہ حافظ ابن حجر دی آپ نے فرمایا قیامت والدین حضرت عیسیٰ تے میرے درمیان ایک امت آئے گی اور وہ امت کلہ حضرت عمر دا چاچا زید بن نفیل ہوئے گا اللہ سے کلے فرد نو امت بنا کے کھڑیا کرے گا ایدہ وجہ کی یہ بخاری اندر وجہ موجود ہے کہ زید بن نفیل مکہ دیاں اونا بیٹیاں نو اٹھاندہ جنہ بیٹیاں نو لوگ بزاراں دا سٹ کے چلے جاندے یا زندہ درگور کرنے واسطے لے جاندے یہ بیٹیاں نو پکڑ دا پرورش کر دا جوان کر دا اگیا نکاح کر کے گھر بھی سا دیندہ آپ نے فرمایا اس عمل دی وجہ تو حضرت زید بن عمر بن نفیل نو اللہ کلے نو امت بنا کے قیامت والدن کھڑیا کر دے گا جے ادو لوگ ظلم کر دے سان اللہ والے بھی بڑے سان اس تو لقابہ فی معرفت الصحابہ تیسری جلد صفحہ 35-36 عربی نسخہ میرے اترے محبوب پیغمبر جناب محمد آواز نہیں آئی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول حضرت ساسہ بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ آئے نے اے ساسہ بن ناجیہ کونے عربان دے کہ شاعر فرزدک او دا سکا دادا ہے تو نبی پاک دا صحابی ہے حضرت ساسہ نبی پاک کو لائے نے اندر مبو سونیا ایک گل دا ایک سوال دا جواب لینا چاہنا ہے فرمایا ساسہ کیڑا سوال ہے اللہ دے رسول جی زمانہ جاہلیت دیاں نیکیاں دا بھی منوں ثواب ملے گا کہ نہیں تو اڑی توجہ میرے وال نہیں یہ تھک گئے تو میں جان چھاڑ دینا خطیب صاحب موجود ہے پریشانی علی گل کوئی نہیں ہاتھ کھڑے کرو ہاں جاؤ دے حضرت ساسہ بن ناجیہ اندے نے مبعوث سونی امینو زمانہ جاہلیت دیاں نیکیاں دا بھی ثواب ملے گا کہ نہیں آپ فرماندے نے ساسہ پیاریا 10 کیڑیاں نیکیاں کردہ رہیاں اندہ مبعوث سونی ایک دن میریاں 2 گبن اونٹنیاں گم ہو گیاں تے میں ایک جوان اونٹے بیٹھا ہوا گل بڑی سنن والی ہے جوان اونٹے بیٹھا ہوا تے انہاں نو لبن جنگلاں دے اندر ٹر پیا تے لب دیا مینوں اونٹنیاں مل جاندیاں نے اللہ دے محبوب پیغمبر جی 2 جوان اونٹنیاں ہیں انہاں دے پیٹ اندر بچے نے تے 5واں میرے کو جوان ایک اونٹ ہے تے میں لے کے واپس پہ آ رہا ہاں تے تھک گیا ہاں
ایک مینوں جھونپڑی نظر آئی ہے تے میں سانس لین واسطے اس جگہ تے بیٹھ گیا تے دروازے تو باہر ایک نوجوان بیٹھا ہے تے اندروں کسے دے کراہن دی آواز پہ آ رہی ہے جے میں کسے عورت دے ہاں بچے دی ولادت دا وقت دے مبعوث سونے میں بیٹھا ماں اندروں ایک عورت دی آواز آئی ہے وے تینوں خوشخبری ہے ولادت پیدا ہو چکا ہے اندھا ماں ولادت کی پیدا ہویا کہن دیئے کہ اللہ نے بیٹی عطا کی دی ہے ساسا میں ناجیہ فرماندے نے مبعوث سونیا اس درندے انسان نے پیچھے مڑ کے نہیں ویکھیا او تو ہی چہرہ میری طرف ہے کہندہ ٹویا نکال کے تے زندہ دفن کر دے حضرت ساسا اندے نے میرے تے پیرا تھلو زمین نکل گئی ہے اللہ دیا بندیا معصوم بچی ہے انہوں تے سینے نہ لانا چاہیے دا چمنا چاہیے دا پیار کرنا چاہیے دا ہے تے تو زان ماندہ کہ ٹویا کڑ کے دفن کر دینا آندہ یار میرا مسئلہ جا اپنا جا کے کام کرنا ساسا فرماندے نے میں نہیں جاواں گا اللہ دیا بندیا سے بیٹی نو زندہ دفن نہ کری آندہ میرا مسئلہ ہے حضرت ساسا بن نادیہ فرماندے نے میں نو کیا یار جے میرے کل کچھ لینا ہی تے لے لا اے بیٹی میرے حوالے کر دینا انہوں زندہ نہ کری انہوں زندہ دفن نہ کری اللہ دا واسطہ ہی انہوں لال چاہیے کہندہ آجوان اٹھنی امی دے دے تے آجوان اٹھ جے دے تے سوارے بھی دے دے تین زندہ تے دو ماں دے پیٹ اندر 5 جانور ہے اے کہندہ ساسا اے جانور منو دے دے تے بچی لے لے حضرت ساسا فرماندے نے ادھروں اے بھی ہے کہ میں پیدل ٹر کے جانا ادھروں اے بھی ہے کہ بڑیاں قیمتی اونٹھنیاں گبن اونٹھنیاں اج تینوں کو کہے کہ 3 لاکھ دی مجھ گبن ہے تے فری فی سبیل اللہ دے دے تو کہاں گا متو تسی کہو گے مولوی جی تو اڈا دماغ ہل گیا ہے 1000 لے لو 2 لے لو 5 لے لو مجھے جناب گبن مجھ کے میں دے دوا اب ایک ساسا بن ناجی آئے گبن اونٹھنی ہے تے جوان اونٹھنا انہوں لال چاہیے آندہ تینے زندہ جنم تے 2 ماں دے پیٹ اندر ہے میرے حوالے کر دیتے بیٹی دے دینا ماں ساسا فرماندے نے ادھر مال ہے ادھر معصوم بچی دی جان ہے ادھر اونٹھے ادھر معصوم بیٹی دی جان ہے میں کیا ہو ساسا اونٹھنی انہوں کی کرنا ہے یہ تی اللہ غور دے دے گا اس بیٹی نو لے لا مبعوث سونیا پہلے دن دی بیٹی سینے نہ لا کے تے جنگلہ چو پیدل چلدا اپنے علاقے گھر آ گیا آن کے لونڈی خریدی ہے انہوں او دے حوالے بیٹی کر دیتی ہے انہیں پرورش کیتی ہے استل غابہ فجرہ استل غابہ دی اندر تیسری جلد صفحہ 35-36 عربی نسکے دا لوگوں گل سنن والی ہے ساسا بن نادیہ اندر مبعوث سونیا میں اپنی زندگی دی اندر 1 نہیں 2 نہیں 3 نہیں 4 نہیں 5 نہیں بلکہ 360 بچیاں اونٹ دے کے اونٹنیاں دے دے کے 360 بچیاں لے کے انہاں دی کفالت کردہ رہا ماں سونیاں کیا انہاں نے کیا دا بھی فائدہ ملے گا کہ نہیں آقا فرماندے نے ساسا دونہ جہان اندر فائدہ ہی ہو اللہ نے تینوں انہاں نے کیا دی وجہ تو اسلام جائی دولت نہ نوازی آئے تے قیامت والدن اللہ جنت دا مالک تے وارث بنا دے گا جے اس دور چا بیٹیاں تے ظلم ہوندہ سی تے نیک بھی بڑے لو سن بیٹیاں نل پیار کرن والے بھی بڑے سن للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر حضرات دی وقار بیٹیاں نل پیار کریا کر امام کائنات جناب محمد آواز نہیں جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسند احمد اندر ہے من کننا لہو ثلاث بناتن فصبر علیہن وعطعمہن وسقاہن وکساہن من جدتی کننا لہو حجابا یوم القیامت وفی روایت کننا لہو حجابا یوم القیامت من النار آقا فرماندے نے اللہ نے جنہوں تین بیٹیاں عطا کی دیاں انہوں کھانا بھی کھلاندہ ہے
انہاں نو پانی بھی پلاوندا انہاں نو لباس بھی پہناوندا علی آبادیو تانوں اللہ نے بیٹیاں عطا کیتیاں نے کسے نو ایک بیٹی کسے نو دو کسے نو 3 4 5 ہے حدیث رسول پلے بن لا تے اپنی نیت ٹھیک کر لے آقا فرماندے نے جنوں اللہ نے 3 بیٹیاں دتیاں نے انہاں نو کھانا بھی کھلاندا وسقاہن پانی بھی پلاندا وکساہن لباس بھی پہناندا من جدت ہی اپنی استطاعت تے طاقت دے مطابق قیامت دا دن ہوئے گا اگر کمیاں کوتاہیاں دی وجہ تو انہوں جہنم جانا بھی پہ گیا اگر اللہ نے کیا جاؤ انہوں جہنم لے جاؤ امام کائنات دی سچی زبان تے صحیح حدیث ہے فرمایا جہنم تے اس بندے دے درمیان ایدیاں بیٹیاں کھڑیاں ہو جان گیاں ایدیاں بیٹیاں رکاوٹ بن جان گیاں یہاں کہن گیاں آسمان والے ربا میرا بابا دیہڑیاں کر کے میرا بابا مزدوریاں کر کے میرا بابا محنت کر کے سانو پالدا رہیا آسمان والے ربا اسی نہیں چاہندیاں ساڈا بابا جہنم چ چلا جائے اسی معصوم بچیاں اپنے بابا واسطے دعا سفارے پہ کر دیاں وا آقا فرماندے نے اللہ انہاں معصوماں دی سفارے قبول کر کے انہوں جہنم تو بچا کے تے جنت دا وارث بنا دے گا اج سمجھ نہیں آئی اج میں تینوں سارا ہی موضوع نواں سنا کے جانا چک کتاب الرقاء والبکاء یا کتاب التوابین حافظ ابن قدامہ مقصدی دونوں کتاباں سیغہ تمریز دے نال واقعہ موجود ہے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ بہت بڑے محدث ہے بہت بڑے اللہ والے نے اللہ دے نیک بندے نے حافظ ابن قدامہ مقصی رحمت اللہ علیہ نے لکھیا مالک ابن دینار شراب پیا کرتے سن مالک ابن دینار چوریاں کریا کرتے سن مالک ابن دینار ڈکیٹیاں کریا کرتے سن مالک ابن دینار انہی دیر تک رات نو سویا ہی نہیں سی کرتے جب تک شراب نہ پی لیا کرتے اللہ نے مالک بن دینار نو بیٹی عطا فرمائی ہے گل سمجھن والی ہے نکتے والی ہے اصلاح والی ہے حضرت مالک بن دینار نو اللہ نے بیٹی دے دیتی ہے اس بیٹی نو سینے نہ لگا لیندے نے رات نو شراب دا پیالہ پکڑ لیندے نے شراب پین لگ دے نے کدی کدی بچی ہاتھ مار دی ہے شراب روڑ جاندی تے اونجی سو جایا کر دے نے حتیٰ کہ انج زندگی گزار دیاں بچی 2 سالاں دی ہوئی ہے تے بیٹی وفات پا جاندی ہے ادھر حضرت مالک بن دینار بچی دی پیدائش تو بعد ستے نے خواب اندر منظر کی ویکھیا کہ قیامت برپا ہو گئی ہے میرے پیچھے ایک بہت بڑا ازدہا سپ پیچھے لگ گیا ازدہا سپ انہوں کہندے نے جڑا موٹا ہوئے تے بندہ زندہ ہی اپنے اندر کھا لوے انہوں کہندے نے ازدہا سپ یہ سپ پیچھے پیچھے مالک بن دینار اگے اگے دوڑ دے جا رہے نے چل دیاں سفید داڑھی تے بزرگ کمزور ملے او دے کولو خوشبوواں پہ آ رہیاں نے آندے نے اللہ والیاں اس سپ دے کولو مینوں بچا لے وگرنہ اس سپ مینوں کھا جائے گا یہ بزرگ بولیا نہیں میرے اندر اتنی قوت نہیں کہ میں تینوں اس سپ دے کولو بچا لواں مالک بن دینار اگے دوڑ دے جا رہے نے اگے جہنم آ گئی ہے انج آگے جویں سمندر پہ آئے آگ دا سمندر ہی سمندر ہے اگے جاوے آگے پیچھے سپ ہے مالک بن دینار پھر دوڑ دے ہوئے اس بزرگ دے کول آئے نے آندے نے بابا جی بزرگ جی دسونا میرے بچن دا سبب ہے اگے جنت اگے پیچھے بہت بڑا سپ ہے ہن دسو کراں تے کی کراں یہ بزرگ کیا لگا بتا اتائیں طرف تے چلا جا اوتھے چھوٹیاں چھوٹیاں جھونپڑیاں نے اوتھے لوکاں دی امانتاں پئیاں نے ہو سکدا کوئی تیری اوتھے بھی امان پئی ہوئے نا حضرت مالک بن دینار نے ادھر دا چکر لگایا دوڑ دے جا رہے نے جا کے ویکھیا چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں پہ کھیل دیاں نے انہاں دے اندر مالک بن دینار دی بیٹی جدے نال پیار بڑا کردا سی جڑی 2 سال دی فوت ہوئی ہے اے بیٹی سامنے نے تے مالک بن دینار آندے نے اے میری بیٹی میرے پیچھے سپ لگا ہے کسے طریقے نال مینوں سب تو بچا لا حافظ ابن قدامہ لکھ دے نے انج بیٹی نے ہاتھ کھولیا ایک روشنی پیدا ہوئی ہے روشنی سپ تے جا کے پئی ہے یہ سپ ہلاک ہو گیا ہے اللہ نے جناب حضرت مالک بن دینار دے پیچھے سپ لت گیا ہن بیٹی نو پوچھن لگ پیا اے میری بیٹی یہ کی وجہ ہے رستے دے اندر ایک بزرگ بھی نظر آیا یہ سپ کون ہے بزرگ کون ہے تے اگے اگ کی ہے تے بیٹی تو کتے وا بیٹی
نے تعبیر کر دیتی ہے ابو جی وہ جڑا بزرگ ہے وہ تواڈے نیک اعمال ہے انہیں کمزور ہو گئے نے بدیاں دا مقابلہ نہیں کر سکے وہ جڑا بابا ہے تیریاں نیکیاں انیاں کمزور ہے تیرے گناہاں دا مقابلہ نہیں ہو کر سکدے اے جڑا سپ ہے تیرا گناہاں دا اے جڑا سپ ہے تیرے گناہ نا تے بیٹی پڑھدی ہے علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ ابا پیاریا کہ اجی وقت نہیں آیا تو شراباں چھڑ کے نمازی بن جائے ابا پیاریا کہ اجی وقت نہیں آیا تو اللہ دی نافرمانی چھڑ کے تے فرما بردار بن جائے تے حضرت مال بے دینار انہاں آیا سنن تو باپ بیدار ہو گئے نے آندے نے یا رب قدان یا رب قدان اللہ سونیا وقت آ گیا حضرت مال بے دینار نے شراباں چھڑیاں نے گناہ چھڑے نے تے محمدی ممبر تے بیٹھ کے مسند تے بیٹھ کے امام المحدثین بنے نے دو گلاں سمجھانیاں چاہنا اس علی آبادیہ جے اجے بھی تو بے نماز ہے دس کیا وقت نہیں آیا نمازہ پڑھن لگ پے اجے بھی داڑھی منوانا وا دس اجے وقت نہیں آیا تو داڑھی رکھ لویں اجے بھی بیٹیاں دے حق پیا کھانا وا دسو کیڑا وقت ہے جدو بیٹیاں دے حق دے گا دسو کیڑا وقت جدو بہناں دے حق دے گا تے دوسری گل مالک بن دینار نو سپ تو بچایا تے انہاں دی بیٹی نے بچایا ہے تے نبی پاک دی حدیث سچی ہے فرمایا کن لہو حجابن یوم القیامت من النار قیامت دے دن انسان نو جہنم دی آگ تو بچان گیاں دے دیاں اچھی بولو یہ دیاں بیٹیاں بچان گیاں لہذا نہ بیٹیاں نل پیار کریا کر نہ بیٹیاں نل محبت کریا کر سنو نبی داؤد میرے پیغمبر دا واقعہ موجود ہے حضرت اماں عائشہ فرماندیاں نے جدو حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے گھر آیا کر دیاں تے جے نبی پاک لیٹے آنا تے لیٹے اٹھ کے کدی فاطمہ دے ہتھاں تے بوسہ دینا کدی متھے تے بوسہ دینا کہنا مرحبا میری بیٹی آؤ اٹھ کے اپنی بیٹی دا استقبال کرنا اگر تے روش یہ طریقہ آج دے بزرگ اندر ہے تے مبارک بات حقدار ہے اگر آج بیٹی نو وے کے متھے وٹ پاؤندا انہیں اصلاح کرنی چاہیے بیٹی نو وے کے خوشی دا اظہار کرنا میرے پیغمبر دی سنت ہے جویں رفع الیدین سنت ہے اچھی آمین سنت ہے حسینہ تے بننا سنت ہے پیرانا پیر ملانا سنت ہے وابیو ایویں بیٹی نال پیار کرنا بھی میرے محمدی سنت ہے اس طرح میرے پیغمبر دی سنت نو اپناؤ نبی رحمت جناب محمد نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے اپنی بیٹیاں نال کیویں پیار کیتا ہے ایک اور سن نبی داؤد دی حدیث سناواں آپ نے فرمایا جنوں اللہ نے دو بیٹیاں یا دو بہناں دتیاں ہیں انہاں بیٹیاں بہناں دی کفالت کردا ہے محمد دی زبان گارنٹی دے رہی ہے اللہ انہوں جنت دا وارث بنا دے گا کنیاں اچھی بولو کنیاں اللہ جڑے دو کہندے نے اپنے دوواں گھراں دی زیارت نہ عطا فرما دے اللہ جڑے دو اچھی کہندے نے مکے مدینے دی زیارت فرما دے تے دو بیٹیاں تے دو بہناں دی کفالت کرنا یار جے بیٹیاں تے ظلم ہے بہناں تے بھی ظلم ہے جے بیٹیاں تے زیادتیاں ہیں بہناں تے بھی زیادتیاں نے جے بہن گھر آوے تے متھے وٹ پا لے پھر آ گئی ہیں تو انہوں لبا ہی کوئی نہیں میرے گھر پہ آ رہی ہیں میں تینوں اس جناب ایک واقعہ سناواں یہ بھی تے نوجوان ہے نا جنہوں بہن نال پیارے عید آ رہی ہے سجنا تو اپنی بہن نو 5 گز دا سوٹ نہ دوے تاریخ شاہد ہے معاشرہ شاہد ہے تیری موت ہو جائے تیرے کفن دا انتظام تیری بہن کر دی ہے اسی اپنی بہناں نو 5 گز دا سوٹ نہ دئیے تے ویر مر جے تے بہناں 18 گز دے کفن لے کے آ جاندیاں نے اسی دیو بھی بہناں ویکھیاں نے جنہاں دے ایک ٹائم دی روٹی
ملدی ہے تے دوسرے ٹائم دی بڑی مشکل ہے جدو ویر فوت ہویا تے قرضے چک کے بھی کفن پہنائے نے ادھار کفن لے کے بھی پہنائے نے امت نو پیغام دے دیتا ہے بہن ماری ضرور ہے لیکن ضمیر فروش نہیں کی ہویا جے پرانے زمین جو حصہ نہیں دیتا کی ہویا جے پرانے وراثت جو حصہ نہیں دیتا کی ہویا جے پرانے ایتے سوڑ لے کے نہیں دیتا او یار میں تو دے 5 گز دا سوڑ نہ دئیے او میرے تیرے واسطے 18 گز دے کفن لے کے آ جان دیئے او حدا میدان سید و شہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو دی کٹی ہوئی لاش ہے او حدا میدان اندر خالد ابن ولید دوبارہ حملے دی وجہ تو 70 صحابہ بھی شہید ہوئے نے آقا دا سر بھی زخمی ہویا دندان بھی شہید ہوئے نے مدینے اندر خبر پہنچ گئی ہے او مدینے والے نبی پاک بھی شہید کر دیتے گئے نے صحابہ بھی شہید کر دیتے گئے نے نبی دی شہادت دی خبر سیدہ فاطمہ نے سنی ہے مدینہ چھوڑیا تے وہ میدان آ گیا انس بن نظر دی بہن نے سنی ہے مدینہ چھڑیا تے وہ میدان آ گیا صفیہ نے سنی ہے مدینہ چھڑیا تے کفن لے کے وہ میدان آئی ہے آندھی مبعوث سونیا یہ تے مسئلہ پتا ہے شہیدان نو کفن نہیں دئی دا لیکن میں نو پتا چلے آئے میرے امیر حمزہ دی لاش دا مسئلہ کر دیتا گیا ہے آقا سونیا لاش میں ایک جگہ تے جمع تے کرنا ہے نا آ کپڑے لے لو یہ دے اندر میرے امیر حمزہ دی لاش نو جمع کر کے کفن پہنا دیتا جائے امت نو دس دیتا ہے ویران دیا شہادتاں تے ویران دیا موتاں تے کفن تے بہنا پہنایا کر دیا نے مستدرک حاکم تے غزوہ احد دا باب ہے حضرت انس بن نظر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لوگوں جدو احد دا میدان ہے حضرت صادر واقعہ دے راوی ہے حضرت انس بن نظر جدو نبی پاک دی شہادت دی خبر سن لی ہے جناب انس بن نظر رضی اللہ تعالیٰ عنہ چل دیاں ویکھیا ایک صحابہ دی ٹولی احد پہاڑ دے قریب بیٹھی ہے انس بن نظر فرماندے نے اوے اللہ والی تسی تلوارا چھڑ کے تسی اسلحہ چھڑ کے تھے بیٹھے نے حضرت انس بن نظر رضی اللہ تعالیٰ عنہ نے ادھر میرے وال ویکھو حضرت انس بن نظر رضی اللہ تعالی بس 10 منٹ میرے باقی ہے اپنی بات نو اختتام لے کے آ رہے ہیں انس بن نظر رضی اللہ تعالی نو فرماندے نے اللہ والیو نبی پاک دے زندہ نے اٹھو آؤ نبی پاک دی کفالت کر لی ہے حضرت سعد آندے نے میں کیا اوے انس کے دردیاں تیاریاں فرمایا نبی پاک ول جا رہے ہیں آقا آواز لگا رہے نے کون ہے جڑا اپنی جان دا نظرانہ پیش کر کے محمد دی جان بچا لے گا انس ٹردے نے نالے زبان تو کیا رہے نے انی اجد ریح الجنت دون احدن میں دی احد دی پرلی سیر تو جنت دیا خوشبوما پہ پاریا ہاں لوگ انس بن نظر نبی پاک دے سامنے آن کے کھڑے ہو جاندے نے ادھروں تیر آیا ادھروں نیزہ آیا ادھروں تلوار آئی ہے جسم کٹیا گیا لاش دا مسئلہ کر دیتا گیا لاش کٹی پئی ہے جتنو انج سمجھ نہیں آئی تو میں لفظ سنا دواں انس بن نظر دی لاش پئی ہے مدینے دیاں عورتوں نے شہداء دیاں لاشاں پہچانیاں نے انس بن نظر دی پہن کھڑی ہے ویر دی کٹی ہوئی سامنے لاش پئی ہے تے ویندی پئی ہے تے پہچان چ نہیں آ رہا اے میرا ویر یا کون ہے آقا فرماندے نے انس دی پہنے وے کتے انس تے نہیں سر تو لے کے پاؤں تک لاش دا مسئلہ ہو گیا فرمایا سونیا میرا ویر نہیں ہو اور پہنا تے ویران دے سائے بھی پہچان جاندیاں ہیں نا بہنا تے ویران دیاں کھنگورے آوازاں بھی پہچان جاندیاں ہیں نا ایتھے پہن دے سامنے کٹی ہوئی لاش پئی ہے لیکن پہن دے کولو برداشت نہیں پہن دے کولو پہچان نہیں گیا صحابہ فرماندے نے اسی موٹے زخم گنے نے 90 تو زیادہ زخم حضرت انس بن نظر نو پہنچے نے 90 تو زیادہ تلواراں حضرت انس بن نظر نو لگیاں نے فرماندے نے اسی کی ویکھیا ہے یہ بہن واپس ہوئی ہے مایوس ہو کے سونیا میرا ویر نہیں ہو اچانک اس وڈی انگلی دے ناخن تے نظر پئی ہے تے کوئی نشانی ہے تے جا کے کٹی ہوئی لاش تے گر جاندی ہے محبوبہ تے میرا ہی ویر انس بن نظر ہے جڑا کٹ کے اج بہن دے سامنے کھڑا ہے حضرت انس بن نظر دی بہن روندی ہے تے نبی پاک دلاسے پہ دے رہے نے او لوگوں بہن دا تے بھرا دا اے پیار ہے اج سمجھ نہیں آئی آخری روایت تے غور کرنا اے کون ہے حضرت عبداللہ بن عمر بن حرام ہے اور
بہنوں تے زیادتی ظلم کرن والیا بہنوں نو وراثت چوں محروم کر دین والیا یہ بھی تے نوجوان ہے نا انہیں اپنی خواہشیں اپنی بہنوں تے قربان کر دیتیاں ہیں نا حضرت عبداللہ بن عمر بن حرام رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا حضرت جابر ایک روایت اندر 6 بہنا ایک روایت اندر 9 بہنا ہے عبداللہ فرماندے نے جابر پہ آ رہا صبح ہوتے میدان اندر میں جا رہا پتہ نہیں زندگی بچنی بھی ہے کہ نہیں پتہ نہیں شہادت ہو جانی ہے کہ نہیں پتہ نہیں میرے نال کی بن جانا ہے اے عبداللہ بہنوں نو پالنا بھی ہو تے میرے دا قرضہ اپنے بابا دا قرضہ بھی اتارنا ہی ہو حضرت عبداللہ بن عمر بن حرام دا بیٹا حضرت جابر بن عبداللہ فرماندے نے بابا پریشان نہ ہو اپنی بہنوں دی پرورش کرانگا واقعتاً عبداللہ شہید ہو گئے نے تے حضرت عبداللہ بن عمر بن حرام دی بھی بہن آئی ہے حضرت جابر بھی نبی پاک دے کول کھڑے نے حضرت عبداللہ دی بہن بھی رو رہی ہے جابر بھی رو رہے نے آقا فرماندے نے جابر اے عبداللہ بن عمر بن حرام دی بہن نہ رو اللہ دی قسم میں نبوت دیاں نظرانہ ویکھیا آج تو پہلو جدنال بھی اللہ نے کلام کیتا اپنے سامنے پردے کر کے کیتا لیکن تیرے بابا نو اللہ نے پردے ہٹا کے اپنے سامنے کھڑیا کر لیا اپنے تیرے بابا نال کلام کر لیا وا پھر جاؤ طریق تے حدیث دا مشاہدہ کر لو اے عبداللہ بن عمر بن حرام دا بیٹا جابر انہیں اپنی خواہشاں بہنوں تے قربان کر دیتیاں کدی بابا دا قرضہ پہ اتار دینے کدی بہنوں نو پال دے پے نے ایک دن بازار اندر گزر دے پے نے تے حضرت جابر رو رہے نے فرمایا جابر پیاریاں کی بنیا سونیاں قرضے والے تنگ کر دینے فرمایا جابر کھجوراں پگیاں محمد نو بلا لئی آقا آئے نے قرضے اتر گئے نے پھر ایک دن جابر ملے نے فرمایا جابر کیا شادی کروائی ہو کہ نہیں گل سمجھر والی ہے پوائنٹ دی گل ہے اور جابر شادی کروائی ہے کہ نہیں فرمایا مبوس سونے شادی کروا لی ہے فرمایا جوان عورت نال یا وڈیری عورت نال شادی کروائی ہے فرمایا سونے وڈیری عورت نال شادی کروائی ہے بیوہ نال شادی کروائی ہے متعلقہ نال وہ شادی کروائی ہے یا متوفہ نال شادی کروائی ہے اور جابر جوان ہے تے جوان نال شادی کردہ تو او دے نال کھیل دا تیر نال کھیل دی زندگی پیار نال گزر جان دی لیکن جابر تو بڑیا عورت نال شادی کیوں کروائی ہے جابر رو کی اندر سونیا اگر جوان بیوی لے ہوندا او دا تجربہ نہیں سی میریاں بہنوں نو کیویں پال دی او دا تجربہ نہیں سی میریاں بہنوں دی خدمت کیویں کر دی مبعوث سونیا دل تے کردا سی جوان عورت لے کے آندا تے اپنی زندگی پیار نال گزاردا سونیا اپنی خواہشاں اپنے جذبات اپنی ساریاں محبتاں میں بہنوں تے قربان کر دیتیاں تاکہ میریاں بہناں پل جان اور نوجوان یہ بھی نوجوان جنہیں اپنی خواہشات اپنے سارے جذبات بہنوں تے قربان کر دیتے نے کیوں قربان کیتے نے آقا نے فرمایا جڑا 2 بیٹیاں دی پرورش کرے گا یا 2 بہنوں دی پرورش کرے گا محمد صلی اللہ علیہ وسلم کہہ رہے اللہ جنت دا وارث بنا دے گا بخاری مسلم سنن ابن ماجہ ایک اور میرے مصطفیٰ دے گھر آئی ہے اما عائشہ دے دروازے دیان کے دستک دیتی ہے سیدہ بار آئیاں ویکھیا بکھرے بالے پھٹے پرانے کپڑے پائے نے یہ دینا سجے بھی معصوم بچی کھڑی ہے کھبے بھی معصوم بچی کھڑی ہے آندھی عائشہ پیاری ہے کئیاں دنوں دے سی بھوکے پیاسے ہیں اللہ دا واسطے میری بیٹیاں نو کھانا ہی دے دینا ابن ماجہ تے مسلم دا متن ہے فرمایا مینوں 3 کھجوراں مل گیاں مبعوث سونے میں 3 کھجوراں پکڑیاں لے آگے اس عورت نو دے دیتیاں ایک کھجور اس عورت نے ایک بیٹی دے منہ اندر ڈال دیتی ہے دوسری کھجور دوسری بیٹی دے منہ اندر ڈال دیتی ہے مبعوث سونیا میں عائشہ سامنے کھڑی تے انتظار پہ کر رہی ہاں یہ عورت تیسری کھجور دا کی کر دی ہے انج توڑ کے اپنے منہ اندر ڈالن لگ دی ہے ادھر سجی سیر تو معصوم بچی نے انج یتیم نظراں نال معصوم نظراں نال ماں ول ویکھیا ماں نے ایک ٹکڑا اس بیٹی دے منہ اندر ڈال دیتا دوسرا ٹکڑا دوسری بیٹی دے منہ اندر ڈال دیتا مبعوث سونیا اللہ نے عائشہ نو اولاد نہیں دیتی لیکن اولاد محرومی دی وجہ تو اولاد دی تڑپ تے بڑی ہے لیکن یہ واقعہ ویکھ کے اور زیادہ پریشان تے تعجب والا واقعہ آقا فرماندے نے نہیں عائشہ پیاری ہے ان اللہ قد اوجب لها بحل جنہ او عاتقها بها من النار عائشہ تو کہہ رہی ہے جس عورت نے منگ منگ کے 3 کھجوراں لئیاں ہیں 1.5 بچیاں نو کھلا دیتیاں نبی دی نبوت والی زبان کہہ رہی ہے
اللہ نے جہنم تو آزاد کر کے تے جنت دی وارثہ بنا دیتا ہے جے منگ کے بیٹیاں نو کھلائیے اللہ جنت دے دوے جے جا کے ترلے پا کے 3 کھجوراں لے کے بیٹیاں نو 1.5 کھجور کھلائیے اللہ جنت دے دے تو دیاری کر کے بیٹیاں پالے تو مزدوری کر کے بیٹیاں پالے تم زمیندارہ کر کے بیٹیاں پالے رب کعبہ دی قسم میری تیری سوچ تے غلط ہو سکتی ہے نہ رب دا قرآن غلطی نہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان غلطی آقا فرمان دے نے جڑا بیٹیاں نال پیار کرے گا قیامت والدن اللہ جنت دے اندر میں محمد دا پڑوس عطا کر دے گا من آل جاریتین حتی تبلغا جا و یوم القیامتی و ضم اصابعہو ادھر میرے والے دیکھو ادھر آپ نے فرمایا جس بندے نو اللہ نے 2 بیٹیاں دیتیاں کنیاں اچھا ہاتھ کھڑے کرو ہاں جنہوں اللہ نے 2 بیٹیاں عطا کیتیاں کئی ایسے بندے بس 5-7 ہی ہے میں سوال کیتا کہ تو کیڑے بندے نے جنہوں اللہ نے 2 دھیاں عطا کیتیاں ہے نا بندے موجود ہیں لو حدیث رسول کیا نبی پاک دی حدیث سچی ہے اچھی بولو حدیث سچی ہے فرمایا قیامت دا دن ہوئے گا وہ بندہ جڑا بیٹیاں نو پال کے جوان کر کے اگے اچھا رشتہ کر کے نکاح کر دیندا ہے قیامت والدن اللہ جنت بھی دے گا تو جنت میں محمد انج قریب کرے گا جی میں 2 انگلیاں قریب ہے نبی دا جنت دے ساتھ بیٹیاں تے ظلم کرنے والے نو نہیں ملے گا بہناں تے ظلم کرنے والے نو نہیں ملے گا بابا جی نوجوان بزرگ بھائی صاحب سن لے مکے دے جاہلاں نالے بدتر ہے مدینے دے جاہلاں نالے بدتر ہے روڑاں تے ناکے لگان والے چوراں تے ڈاکواں نالے بدتر ہے بینک لٹن والے نال تو بدتر ہے جے بیٹیاں دا حق کھا جائیں بہناں دا حق کھا جائیں بیٹی نو ویکھ کے متھے تے وٹ پائیں بہن نو ویکھ کے متھے تے وٹ پائیں تیرا تے مکے دے جاہلاں دا فرق کوئی نہیں پیغمبر فرق کرنے واسطے آئے میرے مصطفیٰ نے فرق کیتا جیرے لوگ بچیاں نو زندہ دفن کر دے سن نبی تو بعد بچی پالن تے لڑدے پئے نے جیرے لوگ بچیاں نو زندہ دفن کر دے سن صحیح بخاری عمرۃ القضاء دے موقع دے نبی صلی اللہ علیہ وسلم آئے مکے گل سننے والی توجہ میرے وال تے حضرت نا امیر حمزہ دی یتیم بچی بازاراں دے گزر دی پئی ہے تے حضرت علی نو ویکھیا تے لتاں نو پکڑ کے کہن لگے یا امی اے میرے چاچو تے حضرت علی نو بڑی محبت آئی بچی چکی سیدہ فاطمہ دے حوالے کرتی فاطمہ اس بیٹی نو لے لا پال لے حدیث دا سیاق و سباق دستا ہے کہ جویں اس بچی دی والدہ بھی فوت ہو گئی ہے اگر ذکر تو نہیں لگا سیاق و سباق دستا پیا حضرت فاطمہ دے حوالے بچی تے ویکھیو نبی پاک دے کول حضرت جعفر بن ابی طالب آئے زید بن حارثہ آئے حضرت علی آئے علی پتہ کیا رہے ہیں فرمایا سونیا میرے حمزہ دی یتیم بچی نو علی پالے گا حضرت زید بن حارثہ کہہ رہے ہیں نہیں میں پالاں گا جعفر بن ابی طالب کہہ رہے ہیں میں پالاں گا علی آباد دے لوگوں جڑا معاشرہ بیٹی نو زندہ دفن کرتا سی بیٹی نو نفرت کرتا سی بیٹی نو ناپسند کرتا سی آج جو معاشرہ قرآن سنن تو بعد نبوت شریعت آن تو بعد صحابہ لڑ رہے نے علی فرما رہے نے میں پرورش کروں گا جعفر فرما رہے نے میں بیٹی نو پالاں گا زید بن حارثہ فرما رہے نے میں پالاں گا حضرت جعفر بن ابی طالب نے دلیل پیش کی تھی فرمایا سونیا میری بیوی اس بچی دی والدہ سکیاں بھیناں ہیں لہذا خالہ دا زیادہ حق ہے کہ اس بیٹی نو خالہ دے کول جان دیتا جائے آپ نے فرمایا الخالۃ بمنزلۃ الام خالہ ماں دے قائم مقام ہویا کر دیے یہ بچی جعفر بن ابی طالب کو جائے گی جعفر بن ابی طالب اس بیٹی دی پرورش کرے گا ایک نو بیٹی ملی پڑھ بخاری تے فتح الباری حضرت علی بھی پریشان ہوئے زید بن حارثہ بھی پریشان ہوئے کیوں پریشان ہوئے کہ میں یتیم بچی نو پال لینا محمد نے فرمایا اللہ جنت محمد دا ساتھ عطا کر دیندہ صلی اللہ علیہ وسلم میرے محترم بھائیو میں جو پیغام دینا چاہ رہا تھا کہ اپنی بیٹیاں نال پیار محبت والے معاملے کریا کرو نفرت نہ کریا کرو اللہ نے تینوں بہت بڑی رحمت نوازی آئے اللہ دی رحمت اور دی تقسیم
تے راضی رہنا چاہیے. اللہ میرا توڑا خاتمہ بالخیر فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.